میری سین اشارہ کیتا ہے مائیاں مڑے قریب عورتاں کول آئیاں اکبر دی ماں دے کیا دیے دسو سانگ دے کول کھڑو کے کھڑیاں دیاں ہوئے آواز آدھے کہہ دین بی بی دعا کھڑیاں منگنیاں سے شلا اس جوان دی شہادت تو پہلا اندی سکی ماں مر گئی ہوئے تیرے سینے چ کوئی لوہے دا جگر ہے جدا علی اکبر دی ماں نے لفظ سنن میری سین دا وین آیا موئی نہیں جہن دی تازی ماں سپائی واللہ دیئے یا سانگ تے میں ڈالا لے اوئی کو پھوپیاں پالے آئے برکیاں وے چین دیو مارے اٹھار اٹھارا سا آواز دئیو اکبر جن ولی دیاں دیاں برکیاں ہی پلیں دیاں رہی ہیں سات وفی کل سات من سات لیل و نہار ولیوں و حافظوں و قیدوں و ناصروں و دلیلہ و این حتات اس کے نہو ارزاق ان و تمت اوفیہ طویلہ اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجہم و ساہد مخرج صلوات ہو بواز بلند نعرہ تکبیر کافی سارے بیٹھے ہو اللہ کا نام بہت بلند ہے بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ اچھے کر کے حیدری ایسی صلوات پڑھو کہ 14 راضی ہو جائیں اللہم کوئی فضائل دا ٹائم نہیں فقط حاضری باورن تو دعا گھنن دی خاطر اس وقت تک جڑے بیٹھن تواڈے ذہن وچ ہکا گل اے بھئی او سین نو ونج کے پرچا آئیے جڑی بھرا دی لاش تو انج گزری اے جویں لگدی کچھ نہیں سبحان بارواں امام پردے غیبت وچ خون بیٹھے روندے رو کے بیٹھے فرمیندن میں کوئی عزت نے ظہور ملے میں علی اکبر دی جگیر ونج کے علی اکبر دے سینے تو بوسہ لا کے آکھاں قبر چوں بہرا ڈسات سہی جو تیری پھپھی دداج کہن لٹائی تہاڈا امام پہ فرمیندے سلام ہووے میرا انہاں عزت والیاں پردہ داراں تے جنہاں کو شام کھا گئی خانے والا لیں وقت تہاڈے امام دا دوجہ سلام ہے امام پہ فرمائیں سلام ہوئے میرا شام دیوں کم سن کہہ دین تے جڑی زندان شام وچ نہ سجے سم سکدی ہے نہ کھبے سم سکدی ہے کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی 70 ڈاڑی اوکھی جائیے ادب دی ذاکری دا کہلا ادب دی دھرتی ہے ادب دی ذاکری دا جملہ سناونا چاہنا اگر تے کو سمجھ آ گئی تے میرے حصے دی مکان ہووے سی 71 قرآن ہائی نیزے تے ایک قرآن ہائی جڑا گھوڑے دی گردن نہ لئی واہ بھائی واہ سبحان اللہ اتنی ٹائم لگ دے بندہ کوشش کرے تھا اس قرآن دا نا ہائی چاچا جی عباس بابا جی جس گھوڑے دی گردن نال سارا ہائی نا مولا عباس دا او گھوڑا ہائی سفید رنگ دا بازار شام وچ رش دی وجہ تو گھوڑا ٹر نہیں سکدا کھولی ملاؤں نہیں گھوڑے دے منہ تے مارے چابک سامنے دے دا کھڑا ہے عمر صاحب جھنک دے کیا دے کھولی تے کو حیا نہیں آندا حیوان کو منہ تے نہیں مریندا جو حیوان منہ نال اللہ دی عبادت کریندے نا میں کو ممبر حسین دی قسم ہے جویں جو سن دی گھڑی آئی نا 4 سالاں دی سید ادی سجاد بھرا دے کو نکے نکے ہاتھ بند کے پیا دیے تو بھی شمر کو آک پڑھ دی تمائی منہ نال قرآن
سبحان اللہ سبحان اللہ سبحان، میں بسم اللہ کرا، میں نو کرا، سجدہ راضی ہوئے، فرمایا تو بھی شمر کو آکھ پڑھ دی تمائی منہ نال قرآن، سب تو اوکی ہے دھی غریب دی زندان شام وچ ڈی ابریات لے ونیا سمدی نہیں چپ کر کے بیٹھی رہن دی، ایک دن علی اصغر دی ماں فرمایا ماں مر ونی لازے سمپ میں آ ٹھنڈا سا بھر گیا دی اماں اجڑی سم نہ سکدی جو میں کہہ دن دی کن ڈاڑی زخمی، بڑا امیر بند ہے جیسے اس جملے تے ہے نہیں کیتی، آخری ستر تمہید دی تے ہیک دے ہیک وین تے طالب دعا آقا مہدی دانش من تہرانی، آقا مہدی دانش من تہرانی، او پہ فرمین دن جمعے دڑی ہائی زندان دیا سلاخان تے متھا رکھی بیٹھی ہے دھی غریب دی زندان دے نالو ہے گلی گزر دی آئی ان گلی دے وچو ایک شام دا بندہ گزرے ان دے نال آئی چون سالان دی دھی، جد اس بچی دی نظر پئی نا چون سالان دی کہہ دین تے بچی ٹر دی اگاں تے گئی ہے ڈے دی پچھا تے گئی، سبحان اللہ سبحان اللہ، گلی دا موڑ موڑ گین پیو دی ابا چھت میں پیس، بابا جی میری دھی، بابا اگر تیرے کو پانچ یا سات منٹ ہوویں تو اجازت دے تو میں اس قید بچی کو ملیا وا، اندا بابا کھڑا پوچھ دے اندا نا جان دی یادی نا جان دی، اندا وطن جان دی یادی نا جان دی، اندی ذات جان دی یادی نا جان دی، بابا مر ونی نہ نا جاننی نہ وطن جاننی، اگے ملی کدائی نہیں ہن ملن کیوں پئی وینی ہے، نکے نکے ہاتھ بند کیا دیے بابا جے سچ پوچھ دے نا تا قید دی غربت میں کو کھا گئی ہے، بابا جدا گزری ہاں تر تر میرے منہ دو دے دی آئی اللہ جانے کیا آخنا چاہتی، سبحان اللہ ہوئے بس ختم، ٹھیک ہے مل کے جلدی آویں سر جا کے دکھائے سارے میدر نیاز حسین ان کر کے متھ رکھی بیٹھی ہے دھی غریب دی کو لا کھڑی ہے بی بی میرا سلام ان کر کے علی اصغر دی بھین سر چائے شام دی وسدی شام دی اجڑی ہوئی دی سلام، بی بی تیرا نام، فرمایا میرا نام تو فاطمہ ہے، پیار کو بابا زیادہ سکینہ سڑیندا ہے، بی بی تہاڈا وطن، فرمایا مدینہ محمد دا، بی بی تہاڈی ذات، فرمایا اساں ذات دے سید، چوتھا سوال ہے بابا جی این سوال تو با زندان شام حل گئے نکی نکی ہاتھ بن کے پیا دی ہے گل دا جواب دے چون سالاں دے سن وچ جتن رسیاں پائیں تیرا بابا کی دے گیا ہویا ہے، بی بی آدھی مارا گیا ہے کدن مارا ہے ڈا محرم کتھ مارا ہے کربلا کہ مارا ہے، بی بی آدھی مسلمان مارا ہے آدھی انہوں دی کتنی فوج آئی تھوڑی کتنی آئی، بی بی فرمایا انہوں دی 9 لاکھ آئی ساڈا 72 آئی، آدھی تیرے بابے نو جو 9 لاکھ مارا ہے کیا تیرے پیو دا بھرا کوئی نائی، بی بی آدھی ساڈی فوج دا جرنیل آئی جندی لکھاں تے تک نہیں پوندی، ہاتھ بن کے آدھی تیڈا کیا لگدا ای، بی بی آدھی لگدا تا میں اجڑی دا سکا چاچا آئی، سات قدم پچھاٹ کے ہاتھ بن کے آدھی سچ ڈسا چاچے ایڈے طاقتواروں میں دھیا کہتا نہیں ہوندی، بی بی آدھی تانے نڈے یوں بین بھرا دی چپ کھا گئی، آجو سارے اندر آجو، بابا سے بلند صلوات، اللہم صلی اللہ علیہ وسلم، میں اپیل کرسا میرے مرشد بابا سید سفر حسین شاہ جی آجو، مخدوم احسن چودھری بلاول نوکر کاظمی گڑھ مراجہ دی جتنی سنگت ہے سارے اندر آجو، جتنے مومن موالی باہر کھڑے ہو ہر تانگ مکاؤ آؤ اندر سارے، اسال ثواب دی مجلس میرے دادا مرحوم شاعر آل عمران قاری القصائد سلطان القصائد قاضی صفدر حسین اور میرے استاد محترم قادر الکلام فصیح الزبان
بابا سید صابر حسین شاہ بہلے، اور میرے نانا جان اور نانی جان، انہوں نے سال ثواب دی اس مجلس ہوئی ہے. ایک دفعہ الحمد، ترے دفعہ کل شریف پڑھ کے میرے دادا، میرے استاد محترم، میرے نانا اور میری نانی دی روح نو، اور من جملہ جتنے مومن یا مومن